جلووں کی ہے بارش عالم میں، جلووں کی ہے بارش عالم میں، کونین کے سرور آتے ہیں، جلووں کی ہے بارش عالم میں، کونین کے سرور آتے ہیں، پیغمبر تو سبھی آ ہی چکے، پیغمبر تو سبھی آ ہی چکے، اب سب کے پیغمبر آتے ہیں، قوموں کے پیغمبر، قوموں کے پیغمبر آ ہی گئے، اب نبیوں کے پیغمبر آتے ہیں۔ آمینہ دلال مسجد اقصی چ آئے 1,24,000 کم و بیش نبی آمینہ دلال دے انتظار سے کھڑے نہیں، 1,24,000 کم و بیش نبی آمینہ دلال دے انتظار سے کھڑے نہیں۔ او یارا جملہ کہن دے، دنیا دا قانون ہے کسی ایم پی اے نے آنا ہوئے، ایم این اے نے آنا ہوئے، صدر نے آنا ہوئے، پھلا دے ہار لے کے انتظار کیتا جاندہ ہے۔ او کیسا منظر ہوئے گا، کسے دا انتظار کرنا لا کوئی مولوی ہے، کسے دا انتظار کرنا والا کوئی چودھری ہے، کسے دا انتظار کرنے والا کوئی ایم پی اے ہے، کسے دا انتظار کرنے والا ایم این اے ہے، اور کسے دا انتظار کرنے والا کوئی دنیا دار ہے۔ آمینہ دلال تیری عظمت تو قربان جاواں، جدے آن دا انتظار 1,24,000 نبی کر رہے ہیں، جدی آمد دا انتظار 1,24,000 نبی پہ کر دینے۔ لجپان نبی علیہ السلام آقا کریم مسجد اقصی چ آئے نے، حضرات نبی پاک فرما دے میں ویکھیا جس موسیٰ کلیم اللہ نو، جس موسیٰ کلیم اللہ نو میں جو چھڑ کے آیا قبر چے نماز پہ پڑھ دینے، فرمایا میں ویکھیا او جڑے قبر چے نماز پہ پڑھ دے سن او جناب عیسیٰ جناب موسیٰ کلیم اللہ مسجد اقصی وچ بھی موجود نے، چھویں آسمان وچ بھی موجود نے۔ اگلے جملے تے سبحان اللہ سننا چاہنا، میں کیا جے مقتدی دی عظمت عالم وے او پورا تو پہلے مسجد اقصی تے بھی موجود ہے، اے چھٹے آسمان تے بھی موجود ہے، اے چھویں آسمان تے بھی موجود ہے۔ او جملہ کہن دے جس نبی دے مقتدیاں دی رفتار دا مقابلہ نہیں ہو سکتا، آمینہ دلال دی رفتار دا مقابلہ کون کر سکتا؟ او بولو تو صحیح ذرا سبحان اللہ، اجے بھی آواز تاری ہولی ہو رچی آکھو ذرا سبحان اللہ۔ میں کیا جس رسول دے مقتدیاں دا مقابلہ نہیں ہو سکتا، جس رسول دے مقتدیاں دی رفتار دا مقابلہ نہیں، آمینہ دے لال دی عظمت دا اندازہ کون کر سکتا ہے؟ اس واسطے اللہ حضرتاں دے نے سب رسول سے اعلیٰ ہمارا نبی، سب رسول دعوت اس بندے نوے جڑا حضور دا پکا سچا عاشق بیٹھا ہے، ہاتھ کھڑا کر کے آکھو کی آکھنے سب رسول سے اعلیٰ ہمارا نبی، سب سے بالا ہو اعلیٰ ہمارا نبی۔ 1,24,000 نبی قطار بن کے کھڑے نے، وہ ابتدائی حوالے دا ذمہ دار ہے۔ جبریل منارے تے چڑھ کے اذان دیتی ہے، جبریل منارے تے چڑھ کے اذان دیتی ہے، جبریل منارے تے چڑھ کے اذان دیتی ہے۔ اس زمین والے فرشتے آسمان والے فرشتے اللہ دی بارگاہ چ آندے نے، کہندے مولا ساڈا خطیب آوازاں پیا دیندا ہے،
میرا خیال ہے جملے تے تسی غور نہیں کیتا جناب جبریل بیت المعمور دے خطیب نے نا آندے نے مولا ساڈا خطیب آوازاں پیا دیندا مولا ساڈا خطیب آوازاں پیا دیندا ہے جناب جبریل آوازاں پہ دیندے نے زمین دے فرشتے آسماناں دے فرشتے آندے نے اللہ ساڈا خطیب آوازاں پیا دیندا ہے مولا سانو بھیج دے اسی بھی مسجد اقصی چ آمینہ دے لال پیچھے نماز پڑھنا چاہنے ہاں حضرات جناب جبریل نے اذان دیتی ہے اور اگلے جملے تے سبحان اللہ سننا چاہنا اے جبریل اذان دے وے جبریل اذان دے وے جبریل اذان دے وے او پہلے آسمان دے فرشتے بھی سن لین دوسرے آسمان دے فرشتے بھی سن لین او تیسرے آسمان دے فرشتے بھی سن لین چوتھے آسمان دے فرشتے بھی سن لین او مینوں جملہ کہن دے سارے آسماناں دے فرشتے جبریل دی اذان دی آواز سن سکدے نے مدینے والا تیرا درود بھی سندا ہے سلام بھی سندا ہے جبریل امین نے دتی ہے اذان حضرات نبیاں نے لینا سدیاں کر لیاں نے کملی والے کریم آقا اپنے آپ اگے نہیں ہوئے لجپال نبی انصر صاحب توجہ ہے نا لجپال نبی اپنے آپ اگے نہیں ہوئے اور کون کھلوتا صف چ جناب سیدنا آدم علیہ السلام جناب سیدنا ابراہیم علیہ السلام جناب سیدنا ابراہیم علیہ السلام حضرات جملے تے غور کری آجے جناب موسیٰ کلیم اللہ جیسا جلیل القدر نبی ہے حضرات 1,24,000 کم و بیش نبی کھڑے نے آمینہ دلال اپنے آپ اگے نہیں ہویا جبریل پا پھڑ کی آکھی آئے جبریل پا پھڑ کی آکھی آئے لج پالا مسلح کل بھی تیرا سی آج بھی تیرا ہے اچھی آنکھو تھوڑا جا سبحان اللہ میں تھوڑا جا حسن ماشاءاللہ نمبر 1 اچھی آنکھو ذرا ہو تھوڑی جاگ دے بیٹھی ہوتے توجہ ہے نا 1,24,000 نبی لینا بنا کے کھڑے نے مسلح امامت خالی ہے نبی اپنے آپ اگے نہیں ہوئے صوفی صاحب رحمت اللہ علیہ چونکہ صوفی صاحب نے جملہ بڑا تکڑا دیتا انہاں کیا سرکار اپنے آپ اگے تا نہیں ہوئے میں دیکھا تے صحیح میرے ہوندیاں کون مسلح تے آن والا ماشاءاللہ ہوری جی سبحان اللہ کیا انہیں بندے بیٹھے ہو اچھی آنکھو ذرا سبحان اللہ سردی موک گئی ہے ماشاءاللہ عشق مصطفیٰ دی گرمی تو چڑھا رہا توجہ ہے نا کملی والے کریمہ کا آگے نہیں ہوئے جناب سیدنا جبریل امین مصطفیٰ جانے رحمت دی باں پھڑ کے مسلح تے کھڑا کیتا ہے جا اقصا چ پہنچے محمد پیارے جا اقصا چ پہنچے محمد پیارے کھڑے سن نبی انتظاری چے سارے تے آدم نے نبیانو فرمان کیتا ہے تے آدم نے نبیانو فرمان کیتا ہے صفا ٹھیک کر لو اور ہور کو جو نہیں آکھنا ہے تو کہہ لو گے نا صفحہ ٹھیک کر لو امام آ گیا کہ آدم نے نبیان فرمان کیتا صفحہ ٹھیک کر لو صفحہ ٹھیک کر لو امام گیا ماشاءاللہ جاگ دے بیٹھے ہو سبحان اللہ کا جبریل پھڑی حضور دی باں تھوڑا جا سبحان اللہ دا والیوم بداؤ جبریل پھڑی حضور دی باں سنا بدر صاحب توجہ ہے سرکار علیہ الصلوۃ والسلام دی جبریل پھڑی باں تے کھڑا کیتا مسلح تے
کسے نبی اعتراض نہیں کیتا آدم علیہ السلام جیسے جلیل القدر نبی موجود خود جنو حضور فرمان میرا جد اعلیٰ جناب سیدنا ابراہیم جناب حضرت ابراہیم موجود پر خدا دی عزت دی قسمیں جناب سیدنا جبریل امین نے حضور دی باں پھڑ کے اگے کیتا کسے نبی اعتراض نہیں کیتا اور میں کیا جدی باں پھڑ کے غلام اگے کرے نبی اعتراض نہ کرن تے جس صدیق دی باں پھڑ کے نبی کھڑا کرے ہائے ہائے او صدقے کیا بات جملے تے دوبارہ غور کرنا حاجی صاحب جنہوں جبریل پھڑ کے اگے کرن نبی اعتراض نہ کرن 1,24,000 پائی جوے توجہ ہے نا ماشاءاللہ 1,24,000 نبی اعتراض نہ کرن تے صدیق ہوئے جدی باں پھڑ کے نبی کھڑا کیتا ہے کیا نہیں چٹھا صاحب نبی پاک نے باں پھڑی تھے اگے کیتا ہے جدے تے نبی اعتراض نہ کرن جبریل پھڑے غلام ہے نا غلام پھڑ کے کہاں کرے تو نبی اعتراض نہیں کر دے جنہوں مصطفیٰ کھن صدیق ساڑھے مسلح دا وارث تو میں مسلح تے تو کھلو جا میں کہا جدوں علی اعتراض نہیں کیتا آئے وہ صدقے تواڈی سبحان اللہ تو آئے ماشاءاللہ ویکھیا عاشقاں دے سینے ٹھنڈے ہوئے انہاں کہ غزالی صاحب جملہ دوبارہ آکھو میں کیا جنہوں جبریل پھڑ کے اگے کرے نبی اعتراض نہ کرن تے جنہوں نبی پھڑ کے اگے کرے جنہوں آمینہ دا لال پھڑ کے اگے کرے ایمان در نہ دس کوئی نہ کر سکتا سی کملی والے کریم آقا نے سیدنا صدیق اکبر نو پھڑ کے اگے کیتا کسے نبی اعتراض نہیں کیتا یا رسول اللہ یا حبیب اللہ آقا علی موجود نے خاندان دے فرد نے اہل بیت نے میں کیا علی بھی اعتراض نہیں کیتا حضرت عباس اعتراض نہیں کیتا کسی ہور نبی اعتراض نہیں کیتا کسی ہور نے اعتراض نہیں کیتا خود آمینہ دلال فرمایا جس قوم میں ابو بکر ہوئے نہ اللہ راضی ہوئے گا نہ اللہ راضی ہوئے گا نہ مومن اس گل سے راضی ہون گے بھی مسلح تے کوئی اور ہوئے میں کہ آمینہ دلال نے تاجدار صداقت نو پھڑ کے اگے کیتا ہے اور اگلے جملے تے غور کرنا اے چ ہلکا ہلکا ارتھ ہون لا پیا بھائی توجہ کرنا غزالی دے جملے تے چودھری گل کرے غلط ہے مولوی گل کرے غلط ہے میں کئی باری حدیث بیان کیتی میرا دل کردا ایک جملہ تانوں دیاں سرکار نے فرمایا ساری امت محمدیہ دا ایمان ایک پلڑے چ رکھیا جائے میرے ابو بکر صدیق دا ایمان دوسرے پلڑے چ رکھیا جائے ابو بکر دا ایمان سارے نالوں بد جائے گا میرا خیال ہے جڈی سونی حدیث اوڈا ہولی سبحان اللہ کیا سرکار فرماندے ایک پلڑے چے ساری امت محمدیہ دا ایمان ہوئے اور دوسرے پلڑے چے میرے صدیق دا ایمان ہوئے اور تو انہوں آجے بھی سمجھ نہیں آئی کہ جس پلڑے وچ ایمان نبیاں تے رسولنا تو علاوہ پتہ کدہ ایمان ہے جدے بارے حضور نے گورے گورے آچو کے آکھا یا اللہ عمر دے دے میرے تو بعد نبی ہندہ عمر ہندہ جدے بارے سرکار فرمائے جتنی آسمانہ دے دارے اتنی نیکیاں کلے عمر دیاں اس عمر دا ایمان بھی اس پلڑے چے جدے بارے سرکار نے فرمایا یا اللہ میرا عثمان بڑا حیال ہے میرا عثمان بڑا حیال ہے وہ کم از کم جڑا حیال ہے بیٹھا ہوتے سبحان اللہ کے نا میرا عثمان بڑا حیال ہے کیا مولا قیامت والے دن دے تو حساب نہ لائیں شرم دے مارے تیرے سوالہ دے جواب نہیں دے سکے گا اللہ میرے عثمان بغیر حساب کتاب تو جنتی کر دے میں کیا اس عثمان دا ایمان ہے جدے بارے سرکار فرمایا میرے عثمان دی سفارش دے اللہ نے 70,000 بندہ اور جنہ دے دوزخ واجب ہو چکی انہوں نے جنتی کر چھڑنا ہے میں کیا اس پلڑے چے ایمان کی دا جڑا تاجدار حالت آئے مشکل کش آئے شیر خدا آئے سنیا دا پیر او بولو تے صحیح نبی دا ویر علی پاک دا ایمان ہو دے چے لیکن سرکار فرمایا ساری کائنات دا ایمان ایک پلڑے چے ابو بکر دا ایمان دوسرے پلڑے چے رکھیا جائے فرمایا صدیق دا ایمان سارے انہوں بد جائے گا اسے واسطے آدم چشتی رحمت اللہ علیہ آپ دا کلم جچی آیا ہے آپ فرماندے نے سارے یار نبی دے عاشق تے نہیں کوئی چارہ ورگا نہ اس دھرتی پیدا کیتا نہ جان نثار
سبحان اللہ کا اونچی آواز. مسجد اقصی چے حضور گئے. جڑے لیٹ آئے نے بندے انہوں نے میں شاید پہلے انہوں 10 چکے ہیں کہ جیڑا بندہ مسجد اقصی چے 5 نمازاں با جماعت پڑھے نا فرض، سرکار نے فرمایا اس طرح گناہاں تو پاک ہو جاندہ جب میں آج ہی ماں دے پیڑ چو باہر آیا. اینی ہولی سبحان اللہ کیے کسی. اللہ کرے مسجد اقصی آزاد ہوئے، اسی بھی اتھے جائیے تو اس مسیح تے 5 نمازاں پڑھ کے آئیے. حضور نے فرمایا مسجد اقصی دوں زیارت دی نیت نال جڑا بندہ جائے، زیارت دا ثواب اتنا ہے اللہ 1000 شہیدان دے برابر صرف مسجد اقصی دی زیارت دا ثواب عطا کر. اگے اللہ کے اندر اقصی الذی بارکنا حولہ. غور کرے آجے اینڈ کر کے ہول کنو آندے نے؟ ہول سمجھ دے نا، گول دائرے نو. الذی بارکنا حولہ، اللہ آندہ ہے اسی برکتہ رکھیاں نے اس مسجد دے آلے دوالے. یار قرآن سن کے بھی سبحان اللہ ہو لیا. آلے دوالے برکتہ رکھیاں. میں آل سنت دا خطیبہ عقیدے دی گل آج تو میں کیتوں بغیر رہ نہیں سکتا. علماء نے لکھیا ہے بھی اے برکتاں پلا کیڑیاں مسجد اقصی دے آلے دوالے نے نبیاں دیاں قبراں. آئے وہ صدقے جائیے تو اڈے. الذی بارکنا حولہ، اے دے آلے دوالے نے نبیاں دیاں قبراں. جے میں جملہ کہہ دیا تے کچھ سڑن والا بندے تو علاوہ سارے بندے خوش ہو جان گے. اللہ آندہ میں معراج دی رات مصطفیٰ نو اقصی چ کھڑے آئی تاں سی. قبراں تے جانا بدعت نہیں، نبیاں دے مزاراں تے جانا بدعت نہیں، خود رب دے حبیب دی سنت ہے. اگلا جملہ آجی آپ ساتھ تو اڈے آستے ہوئے. اللہ یہ نہیں آکھیا بھی اسی یہ دے اندر برکتہ رکھی ہیں، کوئی یہ نہ سمجھے بھی یہ دے اندر نہیں ہے، لیکن فرمایا پیاریاں دی شان کو جو اور ہوں دی. اور اتھوں یہ بھی ثابت ہویا کہ بعض مسجدہ انج دیاں نے جنہ دے اندر برکت ہے، بعض مسجدہ انج دیاں نے جنہ دے باہر برکت نے، تو کچھ مسجدہ انج دیاں بھی ہیں جنہ دے نہ اندر برکت ہے نہ باہر برکت ہے، اور جنہ دے نہ اندر برکت ہے نہ باہر برکت. جتے ہر ویلے معاذ اللہ مصطفیٰ دے عیب کڈے جان اتھے کو برکت ہو سکتی ہے. الحمدللہ اسی تو جدوں بھی گل کرنے ہیں اپنے نبی دی عظمت دی کرنے ہیں، اپنے نبی دی شان دی کرنے ہیں، اپنے نبی دے مقام دی کرنے ہیں. اسی آنا سونکڑا کو تانے نہیں دیندے. نبی کو علم ہے سی تے آ کیوں کر لیا، نبی کو علم ہے سی تے آ کیوں ہویا، نبی کو کچھ ہے سی تے آ کیوں نہیں ہو گیا. اور میں کیا کھچے جائیے اپنے اپنے نصیب دی گل ہے. اللہ آندہ میں کتاب بے عیب بنائی ہے. میں کہا یار تے اترن والی کتاب بے عیب ہے تے جس رسول دے اتے سارا قرآن اتریا ہو، نبی کیسا بے عیب اللہ نے بنایا؟ تو عیب کڈی پھرنا. اور عجیب گل نہیں بھی جڑا بندہ الرحمن علم القرآن پڑھ کے تو پھر آندہ نبی نو کسی شے دا علم نہیں. انہوں آہو کھچے جائیے الرحمن. رحمان دا معنی کیے وہ عظمتہ والا ساڈا رب جڑا رحمان ہے. الرحمن علم القرآن فرمایا رحمان نے محبوب تے نو قرآن پڑھایا. کہ تو شیخ الحدیث صاحب کو قرآن پڑھیا ہوئے تے کئی قرآن دے اسرار تے رموز وہ کٹ کے رکھ دیندا ہے تے جنوں اللہ نے قرآن پڑھایا ہوئے اور جنہوں رب نے قرآن پڑھایا ہوئے سبحان اللہ کہہ سکتے ہو. میں ان تو لے کے جاواں تھوڑا جا اگے. پر میں مسجد اقصی چے 1,24,000 نبیاں دا اجتماع سی. کنیاں دا کم و بیش 1,24,000 نبیاں دا اجتماع سی. ہن جڑے آندے نے قبر والا کتے جا نہیں سکدا، پتہ لگیا بھی عام بندیاں دی گل ہو رہے، خاصاں دی گل ہو رہے، عام بندے دی گل ہو رہے. 1,24,000 کم و بیش نبی. اچھا مزیداری دی گل ہے اس روایت میں اپنے بیگانے سارے مندر بھی ہاں سرکار نے اتھے جماعت کرائیے. میں کہا جب مسجد اقصی چ نبی جا سکتے نے، نبیاں دا امام چاہے تے تیری محفل چ نہیں آ سکدا.
ماشاءاللہ تھوڑے جے بندے ہولی ہولی سبحان اللہ کہیں میں لگتا تھکے آئے بیٹھے ہو اور تسی سبحان اللہ کہو میں نے تھوڑا جا حوصلہ دے الذی بارکنہ لہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر. کملی والے کریمہ کا مسجد اقصی چ نبیاں نال ملاقات ہوئی اوتھے پھر سارے نے مصطفیٰ کولوں فیض لیا. میں اے تو اچھا جملہ اور کوئی نہیں کہہ سکتا. اوتھے نبیاں نے مصطفیٰ کولوں فیض لیا. اصل مقصد یہ سی بھی معراج دی رات سارے نبیاں نو مصطفیٰ جان رحمت دا او قول یاد کرایا جائے جڑا اللہ قرآن چ آکھیا سی واذا اخذ اللہ میثاق النبیین لما آتیتکم من کتاب و حکمہ. اور نبیو جدو آمینہ دا لال آ جائے پھر او دیتے ایمان بھی لے آیا جائے. سبحان اللہ کا ذرا اونچی آواز نال کملی والے کریمہ کا صحابہ کملی والے کریمہ کا نبیوں نو جماعت کرا کے کملی والے کریمہ کا دا سفر اسرا شروع ہویا ہے. لجپال نبی مسجد اقصی چوں باہر نکلے. باہر ایک پتھر ہے جدا نا ہے صخرہ ہے. او کہندا سی مولا کدی ٹائم آ جائے وقت آ جائے کڑی آ جائے لمحہ آ جائے ٹائم آ جائے اللہ کدی تیرے یار دا قدم میرے چی آ جائے. کملی والے کریمہ کا صخرہ پہاڑ دے اتے چڑھے نے. لجپال نبی تے چڑھ کے نبی کریم علیہ الصلوۃ والسلام رب دے حبیب جگ دے طبیب کملی والے کریمہ کا براق تے بیٹھے نے. او جملے تے غور کری آجے ادھروں کملی والے کریمہ کا دا براق اڈیا ہے ادھروں کملی والے کریمہ کا دا براق اڈیا ہے. ادھر پتھر آندا ہے پتھر تو کوئی عام پتھر نہیں دیا تیرے اتے مصطفیٰ جان رحمت دا قدم لگ گیا ہے. اے بالکل روایت کے مطابق جملے ہی بن دے نے. اے تیرے اتے مصطفیٰ دا قدم لگ گیا ہے. ایسا نہ خوبے تیرے اتے کسے ہور دا قدم لگ جائے مصطفیٰ جان رحمت دے قدمہ دی بے ادبی نہ ہو جائے کتے مصطفیٰ جان رحمت دے قدمہ دی توہین نہ ہو جائے. آندا کدھر جائیے آندا جدھر یار گئے نے تم ہی ادھر جانا شروع کر دے. جدھر محبوب گئے نے جدھر محبوب گئے نے تم ہی ادھر جانا شروع کر دے. ہن جملے تے غور کریا جے میں نہیں آندا کتاب میرے سامنے وے ادھر ہویا کی ہے کملی والے کریمہ کا کملی والے کریمہ کا دا براق اڈیا ہے. صخرہ پتھر آندا ہے میں بھی آکھیا ادھر ہی چلا. اپنے آپ دل وچ ایک واری تے سوچیا ہونا ہے اے تیرے نال پر کوئی نہیں اڈے گا کیویں. انہیں آکھیا کہ خام پتھر سا ہن خاص بن گیا ہے. مصطفیٰ دے قدم لگ گئے نے مصطفیٰ جان رحمت دے پیر لگ گئے نے. صخرہ اپنی جگہ چھڈیے صخرہ اپنی جگہ چھڈیے. اللہ کرے تسی بھی کوئی سبحان اللہ دی آواز چھڑ دیو. صخرہ اپنی جگہ چھڈیے. اے زمین تو اٹھیا ہجے چند گز ہجے زمین تو اٹھیا بالکل تقریباً ایک ہاتھ زیادہ حضرات تان اٹھیا ہے. آمینہ دے لال نے مڑ کے نظر ماری ہے فرمایا کف یا ہاجرو او پتھرا رک جا پتھرا رک جا. لجپال نبی مڑ کے فرمایا پتھرا رک جا. اے زمین ہے زمین تو تایا سبحان اللہ. اگلے جو میں کہہ دوں آج نہیں اکھنی زمین تو تایا. نبی مڑ کے فرمایا کف یا ہاجرو پتھرا رک جا. ادوں دا ہی کھلوتا ہے نہ تا جاندا ہے نہ تھا جاندا ہے نہ تا جاندا ہے نہ تھا جاندا ہے. احتشام ذرا گل غور نہ سنی. تھلوں کو صوفی لنگیا توجہ ہے کول کوئی صوفی پہنچیا انہیں آکھیا پتھرا اے دس ایتھے کیوں کھلوتا ہے نہ تانو تے نہ ٹھانو وجہ کیے. آندا تسی بندے ہو میں پتھراں پر قیامت تک واسطے دسنا چاہنا. نبی ایک باری آکھیا سی رک جا میں تے پتھر ہو کے نبی دی گل من کے رک گیا. تینوں نبی آکھیا ہے خبردار
شراب نہ پیا کر تو شراب تو مڑیا نہیں نبی آکھیا زنا نہ کریا کر تو زنا کرن تو مڑیا نہیں نبی آکھیا مسیتے جایا کر خبردار بازاراں وچ نماز ویلے نہ پھریا کر او تو نبی دی گل نہیں مننی میں قیامت تک واسطے دسیا ہے نبی کلا تیرا نبی نہیں میرا بھی نبی نبی کلا تیرا نبی نہیں نبی میرا بھی نبی ہے میں پتھر ہو کے نبی دا کہنا نہیں موڑیا پتہ لگیا او بندہ پتھراں نالوں بھی پیڑا ہے او بندہ پتھراں نالوں بھی گیا گزریا ہے جڑا بندہ ہو کے نبی دی گل نہ مننے عاشق دوجا سوال کیتا ہے انہیں آکھیا پتھرا اچا کیوں میں پتھرا اچا کیوں میں پتھرا اترا کیوں ہے پتھرا اچا کیوں ہے آندا قیامت تک واسطے دسنا ہے جیڑا محمد دے قدماں چ آ جائے کدی نیواں رہندا ہی کھائے ماشاءاللہ جاگ دے تو سبحان اللہ کو ذرا اچھی آواز تھوڑی جی اور سبحان اللہ کو شیروں پڑھنا کہنے تو ہم سارے نال کے میں نہ پڑھنا سبحان اللہ کو ذرا اچھی آواز ہاں بھئی پتھر ہے تھے کیوں کھلوتا کو پتھر کی آندہ ہے مینوں سونے نبی دے نال پیار ہو گیا ماشاءاللہ صدقے جان تو اڈے ارادہ ہے شیر پڑھن دا پتھر آندا مینوں سونے نبی نال کی ہو گیا کی ہو گیا پتھر نو ہویا کھلوتا ماشاءاللہ سانو بھی ہویا پیا نا تے ذرا ہاتھ کھڑے کر کے مووی والا بھائی کتے بھائی ذرا ویکھا بھلا کینو کینو حضور نال پیار ہویا تے میرے واسطے نہیں پڑھیا جے اس نظریے نال پڑھیا جے حضور مدینے بیٹھ کے اپنے ہر غلام نو دے متھے تو پہچان بھی رہے نے تے ویکھ بھی رہے نے کی آندا پتھر مینوں سونے نبی دے نال سارا شیر نہیں آندا بس یہ کہہ لیو پیار ہو گیا مینوں سونے نبی دے نال پیار ہو گیا مینوں سونے ولی دے مینوں سونے نبی دے نال پیار ہو گیا مینوں سونے سانو کہو مینوں سونے نبی دے نال اچھا ہر بندے اگے میری کوئی گزارش نہیں ہے ہر بندے اگے گزارش نہیں ہے جنوں حضور نال پیار ہویا ہے جنوں حضور نال پیار ہویا اس بندے اگے گزارش ہے بھئی آ شیر پڑھے ہو جے مینوں سونے نبی دے نال پیار ہو گیا بس یہی کہنا مینوں سونے نبی دے نال پیار ہو گیا جنوں پیار ہو گیا او دا بیڑا پار ہو گیا مینوں سونے نبی دے نال واہ بھائی واہ یا نبی پتھرا اچھا کیوں ہے انہیں آکھیا نبی دے قدمہ چ لگیاں کدی کو ڈبے ہے نبی دے قدمہ چ جڑا آ جائے وہ تر جندہ ہے وہ دا بیڑا پار ہو جندہ ہے سرکار فرماندے میرا آج دی رات جدوں میں پہنچیا جنت دے نیڑے مینوں بڑی سونی خوشبو آئی صدقے جاواں کوئی جان دا پروگرام نہیں جنت حضور فرماندے مینوں جنت وچوں بڑی خوبصورت خوشبو آئی بڑی سونی تے بڑی خوبصورت خوشبو آئی
میں جنت دا مشاہدہ فرمایا، اتنی سونی جنت ہے، نہ کسے کان نے سنی، نہ کسے دے وہم وچ گزری، نہ کسے جناب آدم علیہ السلام سجے پاسے ویکھدے نے، مسکراندے نے، کھبے پاسے ویکھدے نے روندے نے، سجے پاسے ہسدے نے، کھبے پاسے روندے نے، کہندے یا رسول اللہ، کملی والے کریم آقا فرماندے میں پوچھیا جبریل اے سجے پاسے ویکھ کے جناب آدم ہسدے کیوں نے، کھبے پاسے ویکھ کے روندے کیوں نے؟ فرمایا سجے پاسے انہاں دیاں روحاں نے جنہ جنت چ جانا ہے، کھبے پاسے اونے جنہ دوزخ جانا ہے۔ آدم علیہ السلام جدوں سجے ویکھدے نے تے مسکراندے نے، کھبے ویکھدے نے تے روندے نے۔ حضرات توجہ کرنا، نبی کریم علیہ السلام کہندے نے میں جناب آدم علیہ السلام نو سلام کیتا ہے، جناب آدم علیہ السلام نو سلام کیتا ہے۔ لجپال نبی فرماندے میں جناب ابراہیم علیہ السلام نو ویکھیا ہے، او ذرا غور کریا جے، آپ فرماندے میں ویکھیا جناب سیدنا ابراہیم علیہ السلام جنت دے دروازے دے نیڑے کرسی ڈا کے بیٹھے نے۔ جناب سیدنا ابراہیم علیہ السلام اے جنت دے دروازے تے کرسی ڈا کے بیٹھے، میں کیا السلام علیکم ورحمت اللہ، میرے جدی آلہ تو تے سلام ہوئے۔ فرمایا وعلیکم السلام، فرمایا وعلیکم السلام، وعلیکم السلام۔ کیا کملی والے کریم آقا اے جدوں واپس جایا جے، جا کے اپنی امت نو میرا سلام آکھیا جے، جا کے اپنی امت نو میرا سلام آکھیا جے۔ نبی کریم علیہ السلام دے امتی جے، جا کے میری امت نو اپنی امت نو میرا سلام آکھیا جے، نالے آکھیا جے اے جنت بڑی حسین ہے، اے دا پانی بڑا مٹھا ہے، جنت دی خوشبو بڑی آلہ ہے، اے دی زمین بڑی زرخیز ہے، اے دی مٹی بڑی خوشبودار ہے۔ او جیڑا بندہ چاہتا ہے جنت اندر میرا درخت لگ جائے، او پڑے سبحان اللہ۔ جیڑا بندہ چاہتا ہے جنت چ اودے ناں دا درخت لگ جائے، او کی پڑھے؟ او سارے بولو کی پڑھے؟ او پڑھے سبحان اللہ۔ ہون جڑے بندے سبحان اللہ کہن گے، ساڈے نبی پاک دے جدی آلہ فرمایا او دا جنت چ درخت لگ جانا۔ کی آکھنا ہے؟ سبحان، ہاں سبحان اللہ جڑا آکھے۔ سرکار علیہ السلام فرماندے میری ملاقات ایک آسمان تے جناب یوسف علیہ السلام نال، اب سرکار فرماندے یوسف علیہ السلام نال جدوں میں ویکھیا نا، اللہ نے اپنے حسن دا، اللہ نے جڑا حسن بنایا سی نا، حسن او دا ادھا حصہ جناب سیدنا یوسف علیہ السلام نو عطا فرمایا۔ اور اگلے جملے تے خدا دا نام سبحان اللہ کہہ جائے، کیونکہ نبی دی عظمت ہے۔ جناب سیدنا حضرت یوسف علیہ السلام دے بارے حضور فرماندے میں ویکھیا یوسف علیہ السلام دا چہرہ انج چمک رہا سی جویں 14ویں رات دا چن چمکدا ہے۔ ہائے ہائے ہائے، یوسف علیہ السلام دا رخ دے بکن چمک رہا سی جویں 14ویں رات دا، او بولو جویں 14ویں رات دا چن چمک رہا سی۔ اور فرمایا میں جناب موسیٰ کلیم اللہ نو ویکھیا اور ہو رہے سن۔ گل تے غور کریا جے، اللہ دی قسم حضور دی وجہ تو ساڈی بڑی شان ہے، حضور دی وجہ تو ساڈی بڑی شان بڑا مقام ہے۔ جناب سیدنا موسیٰ کلیم اللہ رو رہے سن، میں پوچھیا جبریل موسیٰ علیہ السلام کیوں روندے ہیں؟ گل تے غور کریا جے، کتاب میرے سامنے کھلی گئے، کیوں روندے ہیں؟ عرض کیتی یا رسول اللہ یا حبیب اللہ، موسیٰ علیہ السلام نا، بلکہ حضور خود فرما دے موسیٰ علیہ السلام خود میرے وال اشارہ کر کے آکھیا یا اللہ آ جڑا نبی کا لے آئی نا میرے تو بعد، آئے ہائے ہائے رو اس واسطے رہا جنت وچ میرے امتی تھوڑے ہونے نے تے انہاں دے بہتے ہونے۔ میرا خیال ہے تسی اپنی عظمت بھی نہیں بول دے یا
کی ہونا جنت وچ موسیٰ علیہ السلام دے امتی تھوڑے تے میرے مصطفیٰ دے امتی او بولو میرے مصطفیٰ دے امتی زیادہ کتھے جنت وچ ساڈا کو منہ ویکھ کے اللہ سانو نہیں آکھیا بھی تسی بڑے چنگے ہو مصطفیٰ دا چہرہ ویکھ کے آکھیا ہے بڑے چنگے ہو سبحان اللہ کو ایک شعر پڑھ لوگے اور ماشاءاللہ تھوڑے جو بندے سبحان اللہ کرے باقی تو منہوں لگدا بھی سارے ستے بیٹھے ہو ہاتھ کھڑا کر کے شعر میں پڑھنا جڑا تانوں میں اینی باری سنا چکے تانوں سارے ویسے ہی حفظ ہونا ہے جناب سیدنا حضرت موسیٰ کلیم اللہ کیا سی یا اللہ محمد دی امت نو میری امت بنا دے فرمایا نہیں تے محمد دی امت ہے او دی شان دی عظمت ہے اے سارے نبی او دے پیچھے ہون گے سارے نبی او دے پیچھے ہون گے اے جنت وچ سب تو زیادہ تعداد جناب سیدنا حضرت جناب مصطفیٰ کریم دی امتیاں دی ہوے گی اس واسطے غزالی آندا ہے تیرے دم لنے جگتے بہارا ویکھو ڈنڈی نہ مارو جمعے چ قبولیت والا ٹائم ہے حضور دی عظمت بیان کرو اللہ دنیا تے اونچا کر دے گا کی آکھنا ہے تیرے دم لنے جگتے بہارا تیرے غم تیرے دم لنے جگتے بہارا یا رسول اللہ عمر تیری غلامی وچ گزارا چون یارہ دے نام دے 4 جمعے ہو گئے نے عظمت معراج مصطفیٰ بیان کر دے انشاءاللہ 5 تن دے نام دا 5واں جمعہ 5 تن دے نام دا کنواں 5واں حضور معراج تے تشریف لے گئے پھر جدوں حضور واپس تشریف لے آئے اور جدوں حضور اللہ دی بارگاہ چے حریم ناس چے پہنچے تے امت مصطفیٰ تے اللہ نے انعام کیسے کیسے فرمائے انشاءاللہ اگلے جمعے 5واں جمعہ معراج شریف دے حوالے نال آخری جمعہ ہوئے گا اس تو اگلے جمعے پھر اپاں کوئی انشاءاللہ کوئی اور موضوع بیان کریں گے معراج نال وابستہ کچھ چیزاں امت دی ہدایت واسطے او میرا دل کردہ میں تو انہوں سناواں نبی کریم علیہ السلام ارشاد فرماندے میں ویکھیا ایک جگہ بیج بوئے جا رہے ہیں اب فصل بونا جنہوں آدھے حضور فرماندے میں نے دیکھا کہ فصل بوئی جا رہی ہے یعنی بیج بویا جا رہا ہے ادھروں بیج بویا جاندہ ہے ادھروں فصل پک کے تیار ہو جاندی ہے تے نال وڈی جاندی ہے چھوڑے جو بندے سبحان اللہ کیا ہے حضور دی حدیث ہے میں کو کولوں گل نہیں کر رہا بیج پایا جاندہ ہے فصل اپنے آپ تیار ہوندی ہے تو مڑ کے وڈی جاندی ہے نبی کریم علیہ السلام نے عرض کی تھی یا رسول اللہ جبریل نے عرض کی تھی یا رسول اللہ اے او بندے نے جڑے اللہ دی راہ چے جہاد کر دیں توجہ ہے بھائی اے جڑے جدو جہاد کر دیں اللہ دی راہ چے جہاد کر دیں اے اونا دی مثال ہے کہ انہاں نو کھیتی کٹنی نہیں پیندی اے بس اپنے خون نال بیج پاندے نے تے فصل تیار ہو جاندی ہے تے وڈی جاندی ہے اے دی مثال ہے بھی انہاں نو ثواب دا ایسا اللہ نے سرچشمہ بنایا بھی ایک باری اللہ دی راہ چ قربان ہوئے تے ثواب جاری و ساری ہے نبی کریم علیہ السلام فرماندے میں ویکھیا دسترخوان دے اتے کچھ مرد تے کچھ عورتاں جمع نے سامنے عالی شان قسم دے کھانے جنہ اندروں بڑی خوشبودار یعنی خوشبو آ رہی کھانے چوں تے نال کھانا پیا جڑا گلیا سڑیا ہے بدبودار حضور فرماتے ہیں کہ یہ وہ والا کھانا نہیں کھا رہے جڑا پاک صاف تے ستھرا تے مزیدار ہے بلکہ سڑیا ہویا کھاندے جبریل عرض کر دینے سونا
इन्हां दी मिसाल होवे जेड़े बड़ी रगबत नाल गलिया सड़िया गोश्त खा रहे हैं। फरमाया ये गीबत करते हैं, चुगलियां करते हैं, इन्हां दी मिसाल है वे। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे और फरमाया दूसरा काम इन्हां दा ए वे, एक ते गीबत करदे न, दूसरा ओ मर्द ते ओ औरतां जेड़ियां अपनी इफ्फत दी हिफाजत नहीं करदियां, मर्द भी ते औरतां भी। उन्हां दी मिसाल इवें में कि जिवें हलाल नूं छड्ड के ते हराम नूं पसंद करना। नंबर 3 सरकार अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, मैं देखिया भी एक बंदा लकड़ियां दा गट्ठा उन्हें चंगा वड्डा बना रखिया, वो इनू चुकना चाहता है तो उहदे कोलों चुकिया नहीं जाता, वो बजाए ये भी उन्होंने घट करे उहदे उत्ते लिया लिया के होर लकड़ियां पे पांदा है। फरमाया अर्ज की सोना ये मिसाल है उस बंदे दी जिहदे कोल लोकी अमानत रखते हैं, ये अमानत च खियानत करता है और ये कोलों फिर एदा पार चुकिया नहीं जाना। नंबर 5 नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया, मैं वेखिया एक तंग जी मोरी है, सुराख है, उहदे विचों बैल लंघना चाहता है, बैल, लेकिन ओहदे विचों लंघ क्यों भाई? सरकार फरमांदी ओहदे विचों बैल लंघ गया, छोटी जी मोरी है, सुराख है, ओहदे विचों बैल गुजर गया, लेकिन वो वापस आना चाहता तो मुड़ के वापस आया जाता ओहदे कोलों छोटे सुराख विचों की लंघ गया, की लंघ गया बैल। हुण वापस आना चाहता तो वापस आ सकता। एक मैनूं मिठी जी गल याद आ गई, मेरा दिल करदा तुहाडे सीने नाल मैं मुहब्बत की एक सट लावां। और शैतान नूं किसी ने पूछया बई तू बंदे किवें गुमराह करना है, तो दूजी गल भी मोमन बहुते ने कि कलमा पढ़ के तो उन्होंने ना मनने वाले बहुते ने। उन्हें आख्या ना मनने वाले बहुते ने, हाँ दलील? उन्हें कहा तेन हुणे ही दे देना। कहते मस्जिद बूहे ते खलो गया, एक हाजी साहब आए, वड्डी सारी उन्होंने दी दाढ़ी सी, जुब्बा उन्हें पाया सी, कुब्बा उन्हें पाया सी, पक्के नमाजी साहब सन। शैतान कहने लग्या जनाब एक मसला तो समझावा है, दसो आ सूई का जिहड़ा नक्का हुंदा अल्लाह चाहे तो विचों ऊँठ नगा सकदा? सूई का नक्के विचों अल्लाह ऊँठ नगा सकदा? हाजी साहब आख्या तवज्जो है ना, ऊँट बहुत वड्डा हुंदा, नक्का छोटा हुंदा नहीं। अरे जाओ जी तुहाडा काम हो गया, तुहाडा काम हो गया। पिछों एक होर आए, उन्होंने भी पूछया, उन्हें ना तो ना की ते हाँ भी ना की, तो बस कहना कुछ लफ्ज़ उन्हें कुछ सोचिया, अने तुसी जा तुहाडा भी काम हो गया। और जिन्हें आए हर बंदा सोची पा गया भी ऊँट किड्डा एडा वड्डा ऊँट ते एडे एक नक्के चों एडी एक सुराख चो किवें लंघ सकदा है? कहंदे फिर पिछे एक बाबा आया, अब बाबा आया, बाबा समझदे ना, अल्लाह दा वली आलिम, ओनू पूछया जनाब ये दसो अल्लाह चाहे ते नक्के विचों ऊँट नगा सकदा ना? पागल होया वो तू ऊँट की गल करना जिस रब ने अख की निक्की जी पुतली च एडा वड्डा आसमान पा दिता, एडे एक नक्के चों ऊँट नगा? पागल होया। उन्हें आख्या वेख ला आ मोमन ही तो बाकी सारे रगड़े होए। सरकार फरमाते ने निक्के जे सुराख विचों वो बैल लंघ जाता पर वापस नहीं आता। पूछया गया या रसूल अल्लाह, हजूर फरमाते ने मैनू जबरील आंदा हजूर ये मिसाल उन्हां दी है जेड़े जुबान चो एक बारी गल कढ़ लैंदे ने तो जुबान चो मुड़ के वापस गल आउंदी। इस वास्ते पहले तोलो, और बोलो पहले तोलो, और पहले तोलो तो फिर बोलो। अब माशाअल्लाह साढ़े बड़े बंदे जोड़े जुम्मा पढ़न तशरीफ लियाते हैं तो जुम्मा पढ़न तो बाद फिर फौरी तौर पर मस्जिद चो बाहर टुर जाते हैं। मेरा ख्याल है भी उन्होंने कोई काम जरूरी होना है भी जरा सुनता नहीं पढ़ते। मेरा दिल किया भी मैं सुनता वास्ते जी हजूर ने इरशाद फरमाई ना हदीस तुहाडे सामने रखा। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया फजर दियाँ 2 सुनतां नूं लाजम कर लो। केड़ियां? फजर दियाँ। अच्छा किसी का कोई मालिक नाराज़ होंदा, कोई दुकानदार आया बैठा मुलाजम है दुकान पर, मालिक नाराज़ होंदा भाई यार तू छेती नहीं आता, चलो वही कोई मजबूरी है, या कोई मुलाजम लगा बैंक च
کہ وہ مجبوری ہے بھی انہیں جانا ہے، تو جنہوں نے میرے کو گھر جا کے ہور کوئی کام نہیں ہے تو بعد وہ بھی جناب مسیتوں انج دوڑ رہے۔ حضور نے فرمایا مسجد میں مومن اس طرح ہوتا ہے جس طرح مچھلی پانی میں ہوتی ہے، تے جڑا مسیتی ہو کے وہ دل باہر نوں لگا رہے تو یہ مطلب یہ ہے بھی اجی وہ دل مومن نہیں ہویا۔ سرکار نے فرمایا فجر کی 2 سنتوں کو لازم کر لو، اس کی بڑی فضیلت ہے۔ فرمایا ظہر جو شخص ظہر سے پہلے 4 رکعت ادا کرتا ہے اور پھر فرض پڑھنے کے بعد پھر 4 رکعتیں ادا کرتا ہے، زور تو پہلے بھی 4 تھے، زور تو بعد بھی 4، حفاظت کرتا ہے یعنی زور تو بعد نہیں، فرمایا اس کے لیے اللہ آسمان کے دروازے کھول دیتا ہے، اور فرمایا اللہ اس پر جہنم کی آگ کو حرام فرما دیتا ہے۔ کیڑی بلا زور دیاں پہلیاں بھی تے بعد والیاں بھی۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا جیڑا بندہ 12 رکعتاں ادا کرے ایک دن چے، کنیاں 12 رکعتاں ادا کرے ایک دن چے، سرکار علیہ السلام فرماندے نے اللہ بندے تو اے فرض نہیں سنتا، فرض تے اللہ دا حکم ہے وہ تو پڑھنے، فرمایا جو پڑھے گا اللہ اس کو جہنم سے دور فرما دیتا ہے۔ کیوں بھائی؟ اور حضور نے فرمایا جڑا بندہ جماعت نہ نماز پڑھے انہوں اللہ 27 درجیاں دا ثواب عطا کردا ہے، 27 گنا ثواب زیادہ عطا کردا ہے۔ کنہاں نوں؟ جڑے با جماعت آ کے مسجد چے نماز پڑھ دین۔ تے کوئی مجبوری ہوئے تو چلو تسی ٹر جاؤ، تے جے مجبوری نہیں تو پھر سنتاں پڑھیا کرو۔ ایسا نہ ہوئے کہ کل قیامت والے دن ایک نیکی دی لوڑ پائے۔ علماء فرماتے ہیں آپ کوئی بھی نیکی کریں تو یہ سمجھ کر کریں ہو سکتا ہے کل یہی ایک نیکی میری کم ہو، میں پڑھ لواں تے قیامت والے دن ایسے نیکی دی وجہ تو اللہ بخشش فرما دے۔